کہ بھائی اے دل اللہ نے عطا فرمایا ہے مخلوق دے نال محبت کرن واسطے نہیں، اللہ نال محبت کرن واسطے. اللہ تعالیٰ قرآن فرمائندا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. عجیب قرآن دا انداز ہے کہ اللہ فرمائندا ہے کہ میں مومناں کول انہاں دی جاناں تے انہاں دے مال دے بدلے جنت انہاں نو دے چھڈی، انہاں دی جان تے انہاں دے مال لے لے. میں مومناں نال سودا کر لیا کہ جنت انہاں نو دے چھڈی ہے تے جان تے مال خود لے لین. جڑے قرآن دے مفسر ہیں انہوں نے اس دی تفسیر دے وچ لکھیا کہ عجیب جی گل ہے کہ انسان دے جسم دے وچ سب کل قیمتی شے دل ہے. کہ اللہ خود فرمائندا ہے قلب عبد مومن بیت اللہ. مومن دا دل اللہ دا گھر ہے. قلب عبد مومن عرش اللہ. بندہ مومن دا دل اللہ دا عرش ہے. فرمائندے ہیں کہ عجیب جی گل ہے کہ اللہ تعالیٰ دیندا بھی جنت پیا ہے تے مومنا کول اس دے بدلے جان تے مال لیندا پیا، دل دا ذکر ہی نہیں کرتا. ایک ہی وجہ، دل لمنا چاہیے ہی پہلے. اولیاء کرام دی کتاب میں، مشائخ دی کتاب میں عجیب اس دا جواب انہوں نے دیتا. وہ فرمائندے ہیں کہ بھائی اے جڑا دل تینوں دیتا گیا ہے نا، یہ وقف ہے اللہ دی محبت واسطے، صرف اللہ دی محبت واسطے دیتا گیا ہے. اے وقف دی جائیداد ہے دل، تے شریعت نے وقف دی جائیداد دی خرید و فروخت منع کر رکھی ہے. اے دل تا ہے ہی اللہ دا، اللہ بھی انہوں نہیں خرید سکتا کہ ہے ہی ہوندا. تے تا وقف دی جائیداد ہے. باقی مومن کو رہ گیا ہی جان تے مال، او بھی جنت دے کے لے لے. کہ بھائی اے دل صرف اللہ دے نال یاری لاون واسطے، اللہ دے نال دوستی کرن واسطے، اللہ دے نال تعلق جوڑن واسطے دتا گیا ہے. اے نہ ہوئے کہ دنیا داراں دی اتنی محبت دل دے وچ وسا لو کہ اللہ دی تے اللہ والےاں دی جگہ نہ بچے. کہ ایسی محبت ہو جاوے دنیا داراں دی کہ نہ ہن اللہ یاد ہے نہ رسول یاد ہے. ایسی محبتاں مومن واسطے ناجائز ہیں. کسی ایسے دنیا دار دی ایسی محبت جڑی جکڑ لوے تے بندے نو ہوش بھی نہ رہے کہ حکام شریعت دی کوئی پابندی کردا پیا یا نہیں، اے محبت مومن واسطے ناجائز ہے. کیونکہ دوستی دے قابل، یاد رکھو بار بار عرض کردا پیا، اگر کوئی ذات پوری طرح کامل ہے کہ اللہ ہے یا اللہ علیہ ہے، دسو دوستی دے قابل صدیق اکبر کو زیادہ بھی کوئی ہے؟ دسو کوئی ہے ایسا؟ کوئی نمونہ پیش کر سکتے ہو؟ اگر دوستی کسی نال کرنی چاہیے ہے تو صدیق اکبر ہو یاد ہے. کہ حالت اے ہے کہ ساری عمر حضور دی خدمت گزار دیتی. ایسا ایثار، ایسا خلوص، ایسی محبت پوری تاریخ انسانیت مثال نہیں پیش کر سکتی. کہ جس ویلے آخ دیتا آمنا و صدقنا، ساری عمر اس ایمان تے قائم رہے. جو بھی امتحان آئے، جو بھی مشکل مرحلے آئے، متزلزل نہیں ہوئے صدیق. ہر امتحان دے وچ پورے اترے، ہر مسئلے دے وچ حضور دے نال کھڑے رہے. تے غار ثور دے وچ بھی گئے تے کہ صدا دے نال گئے. کہ غار ثور دے وچ ہیں حضور کول پہلے پہنچدے ہیں تے اپنے کپڑے پھاڑ کے سوراخ ہیں غار دے، انہاں دے وچ کپڑے وڑیندے پے کہ کوئی کیڑا نہ تنگ کرے محبوب نو. تے جس ویلے قمیض ختم ہو گئی، کپڑے ختم ہو گئے، تے ہتھاں دی انگلیاں نال تے پیراں دے انگوٹھیاں نال جڑے باقی سوراخ ہیں وہ بند کیتے. تے سپ نے ڈنگ مارنے شروع کیتے. حالانکہ شریعت دا حکم ہے کہ اپنے آپ نو جان بوجھ کے ہلاک نہ کرو، لیکن محبوب کیونکہ جھولی ستے ہوئے تے سپ دے بار بار ڈنگ بھی برداشت کردے پین، ہلدے نہیں پے. اینو آندن یاری، اینو آندن محبت دا تقاضا. کہ حال یہ ہے کہ ہجرت دے سفر تے جا رہے ہیں تے ایک دو دن ہو گئے، کھانے واسطے کچھ نہ ملیا حضور نو بھی تے صدیق اکبر نو بھی. تے فرمائندے ہیں کہ میں حضور دے چہرے دے اوتے بھوک دے آثار ویکھے کہ مسترب ہو گیا کہ کدوں کھانا لبے. حضور دے چہرے تے بھوک دے آثار ہیں. آنے بڑا بھجیا دوڑیا، آخر ایک پیالہ دودھ دا مل گیا. ہن بھوکے تے خود بھی آئے، 2 دنوں دے خود بھی بھوکے ہیں. آدھے لیکن وہ پیالہ لیا تے بھجیا حضور دے پاسے کہ حضور دی خدمت پیش کرا. اپنی بھوک نظر نہیں آئی، محبوب دی بھوک نظر آندی پئی. آدھے پیالہ لے کے آیا تے حضور دی خدمت پیش کیتا. تے حضور نے جس ویلے وہ پیالہ پیتا تے پیالہ تا حضور نے پیتا، سیراب میں ہو گیا. ایسا بھی کوئی تعلق ہو سی کہ دودھ ایک پیندا پیا تے بھوک دوے دی مٹدی پئی ہے. کہ حضور نے پیالہ پیتا
تے سیراب ابو بکر ہو گیا. اسے پر حضور نے فرمایا ابو بکر میں دنیا جتنے بھی لوگ ہیں سب دے احسانہ دے بدلے دے دیتے. جتنے بھی لوگ ہیں کائنات دے وچ جتنے بھی میرے تے کوئی احسان کیتا میں سب دے احسانہ دا بدلہ دے دیتا. ابو بکر تیرے احسانہ دا بدلہ رب خود میں شرج دے سی. دسو ایسا ایثار، ایسا خلوص، ایسا تعلق، ایسا نبھا کے نہیں ہے دنیا. لیکن اسے صدیق اکبر دے بارے کی فرمایا جا رہے ہیں. خطبے جڑی حدیث پڑھی لو کنتو متخذا من امتی خلیلا، اگر میں محمد کسے نو چندا اپنا یار، اگر کسے نو اپنا یار چندا لا اتخذتو ابا بکر تے لازمن ابو بکر نو اپنا یار بنائیدا، کیونکہ یہ شخصیت اس قابل ہے. جو ایثار ہے، جو خلوص ہے، جو تعلق نبھایا ہے اس نے کسی نے نہیں نبھایا. اگر چندا ابو بکر نو چندا لیکن چنیا نہیں. یہ تا اساں بنا لیا یار غار تے یاران نبی. حدیثاں خلاف ہیں اس گل دے بھائی. سنیو ذرا اپنے علم نو بھی کھنگالو دوبارہ. یار اگر چننا ہوندا تو چندا ابو بکر نو لیکن بنایا نہیں یار. شارحین حدیث نے پریشان ہو گئے حدیث دے شرح کرن والے کہ بھائی یہ حضور نے کی فرما دیتا، ایسا کامل تعلق، ایسی دوستی، ایسی قربانیاں تے اینو بھی یار نہیں بنایا. انہوں نے دو وجہ بیان کیتیاں. ایک تو یہ لکھیا کہ جی یاری دے واسطے خلیل جڑا لفظ ہے استعمال ہویا اس حدیث دے وچ، خلیل آندے گاڑے یار نو، ڈونگے یار نو. لکھیا مفسرین نے کہ خلت یعنی خلیل بنندا، گاڑے یار بنندا شرط یہ ہے کہ اگلے دی محبت اتنی دل دے وچ آ جاوے کہ بندہ اودی اتباع کرن لگے، جو او چاہے یہ کرے. او ہوندا ہے خلیل. ہوں لکھیا محدثین نے کہ بھائی حضور تو امام ہیں کہ ابو بکر امتی ہیں، ایک امتی دی اتباع تو حضور کر ہی نہیں سکتے، اس پر وہ خلیل بنایا ہی نہیں. بھائی ضروری ہے خلیل ہون واسطے کہ کسی دا اتباع ہوے، جویں تسی آندے ہو ہیٹ لگنا، وہ تو ہو ہی نہیں سکتا. حضور افضل ہیں ابو بکر، انہاں سامنے حقیر ہیں، غلام ہیں، وہ کیویں بنا میں دوستی یاری کیویں کرن. تے کچھ محدثین نے لکھیا کہ وجہ یہ ہے کہ جڑا دوستیاں ہیں دنیا دے وچ، جڑے گاڑے رشتے ہیں یاریاں دے، انہاں دے واسطے کوئی نہ کوئی برابری ضروری ہے. کسی نہ کسی مقام پہ، کسی نہ کسی درجے دے وچ جب تک دو لوگ برابری نہ ہو سی انہیں یاری نہیں ہو سکتی. ہن حضور تو تمام انبیاء کول بھی افضل ہے، حضور دی یاری کیویں ہوے کسی امتی دے نال؟ اے انہاں دا خیال ہے. لیکن اللہ تعالی دی سنت ہے خلیل بنیندا ہے. اللہ دی سنت ہے خلیل بنیندا ہے. حضور دی سنت ہے کہ حضور لوگاں دے ولی ضرور بنتے ہیں. گاڑی دوستی نہیں تو تھوڑی بہت دوستی ضرور ہوندی ہے. تے اللہ بھی خلیل بنیندا ہے، لیکن یاد رکھو برابری دی بنیاد تے نہیں. ازراہ کرم جس ویلے کسی دا خلوص بے انتہا ہو جاوے، اللہ تعالی رحمت تے تلیا ہوئے، تو اس غلام نو نوازن واسطے خلیل دا لقب تا دے دیتا جاندا ہے. حقیقتاً یار نہیں ہوندا وہ اللہ دا. درجات میں ہی بہت فرق ہے. برابری ضروری ہے، اتباع ضروری ہے. اللہ کسی دی اتباع نہیں کر سکتا، رسول کسی دی اتباع نہیں کر سکتا. اس پر وہ حقیقی معنی ہے رسول دا اگر کوئی یار ہوندا ہے تو صرف اللہ ہوندا. لیکن مینوں جو سمجھ آندی ہے وجہ اس حدیث دی جی اپنی میری ناقص عقل دے وچ آئی وہ یہ ہے کہ حضور فرمائندے پین کہ میں کسے نو بھی اتنا گاڑا یار نہیں بنیندا کہ مجبور ہو جاواں کہ شریعت دے خلاف کوئی کام کر لوں. وہ باہیں ابو بکر ہوئے، باہیں علی ہوئے، باہیں عثمان ہوئے، باہیں کوئی ہوئے، میری یاری جیڑی ہے رب دی یاری دے تابع ہے. کسی نال میں وہ یاری نہیں کرنی کہ کل تو مینوں آ کے کہ میاں تو اللہ دا حکم ٹال دے. نہ میری بیٹی جن نال سب کو زیادہ پیار ہے وہ بھی اسی نا، انہوں بھی یہ آخساں کہ اگر تو بھی چوری کرے سے تیرے بھی ہاتھ کٹے جا سے، کیونکہ رب دی یاری اتنے ہے، تیری یاری ہٹا ہے. ان چیزاں نو سمجھو. اسی سنی لوگ بڑی ایک خیالی تے خواباں دی دنیا دے ویرا مل لگ گئے ہیں. ضروری ہے سانو کہ اسی اپنے علوم دی بنیاداں نو ٹھیک کریے. فرمایا یہ جا رہا ہے کہ جڑا مومن ہے
بندہ مومن دی ہر محبت رب دی محبت دے تابع ہوندی. کوئی بھی ایسی محبت جیڑی ایک مومن کل اللہ دے حکم دے خلاف عمل کرا دے وے، سنت نبی دے خلاف ٹروا دے وے، کسی بھی شریعت دے حکم دے خلاف چلوا دے وے، او محبت مومن واسطے حرام ہے، حرام ہے، حرام ہے. مومن اگر کسے نال بھی محبت کرسی تو شریعت دے تابع رہ کے محبت کرسی، اللہ دی محبت اتے اسی، مخلوق دی محبت اس تو بیٹھا ہو. سمجھ آتی بھی گل؟ سمجھ آ رہی ہے گل؟ کیونکہ بھائی عرض کردہ پیاسوں کہ جڑا تعلق ہے دوستی دا اس نے اللہ نبھا سکتا ہے. آج ساڈا عجیب جہا مزاج ہو گیا، لوگ آتے ہیں جی میرا فلاں یار ہے، تو ہوں جناب یار نے آخیا تو کیویں نہ کرا کہ یاری نبھاون واسطے باویں قتل کرنا پوے، باویں زنا کرنا پوے، باویں شراب پیونی پوے، باویں جوا کھیڈنا پوے، باویں جا کے جھوٹی گواہی دینی پوے، باویں کسی دی عزت پامال کرنی پوے. نہ جی نہ، یاری ہے، یاری نبھاونی ہے. بندہ مومن دی ایسی کوئی یاری نہیں. کسے دی یاری دی وجہ تو رب دی شریعت نو کنڈ نہیں ہو سکتی. کسے یار دی یاری دی وجہ تو گناہ نہیں کیتا جا سکتا. یہ یاد رکھو اپنے ذہن چ ان گلاں نو اج نقش کرو تاکہ سارے جڑے تعلقات ہیں انہاں دی حیثیت تے انہاں دا ایک مناسبت پیدا ہوئے، کو پتہ لگے کہ اسی مسلمان ہون دی حیثیت نال تعلق بناونے کیویں ہیں تے نبھاونے کیویں ہیں. بندہ مومن کسے نال ایسی یاری نہیں لا سکدا کہ جس دے وچ رب دی یاری دے اوتے ایک آنچ بھی آمدی ہوئے. پوری دنیا نال یاری ٹوٹ جاوے، ایک رب نال یاری رہے تو بڑا نفع ہے. تے اگر رب نال یاری ٹوٹ جاوے، باویں پوری دنیا نال یاری ہو جاوے تو یقین منو نقصان ہی نقصان. ویسے بھی ایسے دوست دا کرنا کی ہے کہ جیڑا ایو جہا کم بندے کول کرواوے کہ قیامت دے دن پوری مخلوق دے سامنے شرمسار ہو، نادم ہوئے تے جہنم میں سڑے. یہ تو دوست نہیں، یہ تو دشمن ہے. لیکن عذاب ہے دنیا دے وچ شریعت دے تابع دوستیاں کرن والے بڑے ہی گھٹ ہیں. مینوں تو نہیں ملیا کوئی جیڑا شریعت دے تابع دوستی کرے. کیونکہ بھائی دوستی دا تقاضا ہی ایسا ہے کہ دوست ہر لمحے دوست دا نفع ہی سوچتا ہے، ان کا نقصان نہیں سوچتا. فرض کرو دو دوست جا رہے ہیں کٹھے ایک رستے تے اگوں ایک کھڈا ہے تے ایک دوست جانتا ہے کہ کھڈے بڑا گہرا ہے تے اندے وچ سپ تے بچھو ہیں. ہن دا دوسرا دوست بے خبری ہے جا رہے ہے، وہ دوست کی کرے سی؟ اودوں آکسی بھائی روک، اگوں کھڈا ہے دھیان کر. تے اگر وہ دوست نہ سنے تے ٹردا رہے تو دوستی دا تقاضا کی ہے، وہ کی کرے؟ انہوں چاہیے باویں مار کے، باویں اپنا سینہ سامنے کر کے ان دی ناراضگی دی پرواہ نہ کرے، یار نو کھڈے ڈمن تو بچا لے. اے ہے دوستی. اج جڑا دوست ہے اگر گناہ دے پاسے جاندا پیا ہے تو تہاڈی یاری اون دے نال تاں ثابت ہوسی اگر انہوں اپنے ہاتھ نال روکو. لیکن ایسے ملدے ہی نہیں دنیا دے جڑے اتنے ساڈے خیر خواہ ہون کہ ساڈی ناراضگی دا خیال کیتے بغیر صرف ساڈی بھلائی سوچیں. یہ جی کتنے ملتے ہیں؟ تمہیں لبے گا نہیں، تمہیں لبے. ساڈی تو بس ہے دوستی یاریاں ڈکوس لین. حقیقی جڑی دوستی ہے نا وہ صرف رب نال ہو سکتی ہے. تے یا رب والیاں نال اے ذہن رکھو جتنی بھی دوستیاں ہو سن مومن دیاں وہ سب شریعت دے تابع ہو سن. تے ایک مومن دوے دا خیر خواہ ہو سی، بھاویں او برا مننے چنگا مننے، اگر او رب دی شریعت دے خلاف جاسی دوست دا فرض ہے اس نو روکے. سمجھ آئی گا؟ اے اسلام دے وچ معاشرتی نظام جڑا ہے اسلام دا ان دی تانوں میں سمجھیندا پیا وچھے کتنی خوبصورتیاں تے کتنی نزاکتاں ہیں اس نظام دی. اسی اج اسلام نو پتہ نہیں کی سمجھن لگ گئے ہیں. اے حج روزہ نماز زکات اسے نو اس دین سمجھ لیا. بھائی یہ تمام دی تمام تعلیمات عین دین ہیں. حضور دی اے تعلیم کہ دوستی کرو آہستہ کرو، اگر دشمنی کرو آہستہ آہستہ کرو، یہ بھی اتنی ہی ضروری ہے جتنی نماز. کیونکہ بھائی یہ دا سانو ہی فائدہ ہے اگر اس سے عمل کر لویے. اسی اج کل دوستیاں کرینے ہیں کی ہوندا ہے ایک دوسرے نال دوست ایک دوسرے راز دسنا شروع کر دیندے، اپنے سارے گھر دا کچا چٹھا دوست نو دس دیتا. ہن تھوڑے دن بعد لڑائی ہو گئی، چوک چوک دے وچ تواڈے گھر دے رازاں دے پوسٹر لگدے پے ہوندے، جلوس نکل جاندا ہے عزت دا، تماشا تواڈی زندگی دا اوہ جگری یار بنا دیندا ہے. تے جس ویلے لڑائی ہو جاوے کسے دے نال سانو اودی چنگائی نظر نہیں آندی.
ان کی تمام خوبیاں ایک پاسے پاؤں تو برائی ہی نظر آتی ہے. اور بھائی کیڑا رب دی ایسی مخلوق ہے جن صرف برائیاں ہوں؟ ہزاراں اگر برائیاں ہیں تو کچھ تو چنگائیاں ہو سن، لیکن بالکل اندھے ہو جانے ایسی. اسے گل تو قرآن نے منع فرمایا کہ ویکھو کسی قوم دی دشمنی اس حد تک نہ کرے ہے کہ انصاف ہی نہ کرو. اسی لوگ جنہاں نال ساڈے بغض دل وچ آ جاندے ہیں انہاں دا سانو کوئی خوبی نظر ہی نہیں آتی. حجاج بن یوسف کتنا ظالم آدمی، کون مسلمان واقف نہیں ہوندی سیاہ کاریاں تو، جان دیو نا. صحابہ دا قاتل، عالماں دا قاتل، حافظاں دا قاتل، ایسا شقی القلب کہ اس بندے نے مسلمان جرنیل ہوندے ہوئے کعبے دا محاصرہ کیتا تے کعبے تے بمباری کرائی تے کعبے دی دیوار شہید کر دیتی. بندہ جس ویلے اس دی تاریخ پڑھتا ہے نا تے بندے دے دل دے میں نفرت پیدا ہوندی، خون کھولدا ہے. اس حجاج بن یوسف دے خلاف ایک بندے نے گلاں شروع کیتیاں تے حضرت عبداللہ ابن عمر، حضرت عمر دے بیٹے او مجلس وچ بیٹھے ہیں. ہن بندہ برائیاں کردے کردے جویں اسی ہیں حد تو ود گیا، جھوٹ بولن لگ گیا جی فلاں بھی کام اس نے کیتا، فلاں بھی اس نے کام کیتا، حجاج نے یہ بھی کیتا، یہ بھی کیتا. حضرت عبداللہ ابن عمر کھڑے ہوئے تے فرماون لگے کہ اگر حجاج بن یوسف ظالم ہے، قاتل ہے، بھیڑا ہے، بدنام ہے تو کیا اس کی غیبت حلال ہو گئی؟ ذرا اس گل تے غور کرو کہ جتنا بھی بھیڑا ہے کیا تیرے واسطے ان کی غیبت حلال ہو گئی کہ الزام لائی جانے، بہتان لائی جانے؟ فرماون لگے قیامت دے دن جس دن اللہ تعالیٰ ان تمام مظلوماں تے مقتولاں دا بدلہ حجاج بن یوسف کو لئی سی، اس دن تینوں بھی قطار وچ کھڑا کیتا جاسی تے جڑے جھوٹے الزام لائے نے حجاج تے اس دی باری تیرے کو بھی بدل دیتا جاسی. اے فرمایا جا رہے ہے کہ بھائی اعتدال دے وچ رہو. ساڈی تو آج سماجی فضا ایسی عجیب و غریب ہو گئی ہے، خصوصاً سماجی، سیاسی تے ساڈی مذہبی فضا، کہ جس دے نال تعلق ہو جاوے، جس نو پیر پھد لویے، جس مولوی دے نال لگ گئے، جس ایم پی ایم این اے دے نال لگ گئے، ان دے وچ تو سانو برائی نظر ہی نہیں آندی. تے اگر کوئی حقیقت ہے کوئی برائی وکھا بھی دے تو ناراض ہو جانے ہیں. وہ تو سمجھو کہ ساڈا جڑا یار ہے، ساڈے تعلق والا پیر صاحب یا مولوی صاحب یا ایم پی اے صاحب، وہ تو منزہ الخطا ہے، وہ تو مبرئ معصیت ہے، وہ تو معصوم ہے، نبی طرح گناہ ہی نہیں کر سکتا. تے جس دے نال مخالفت ہو جاوے اون دے کوئی چنگائی نظر نہیں آتی. انہاں رویاں دے حضور دی تعلیمات نے اس شدت پسندی دے اسلام خلاف. حضور یہ فرمائندے پے کہ بھائی اتنی شدت پسند نہ ہو جاؤ کہ ایسے انے ہو وہ کہ تہاڈی دشمنی دے وچ تانوں کسی دی اچھائی نظر نہ آوے تے یا کسی دی محبت دے وچ دی برائی نظر نہ آوے. تے بھائی اے جڑے دنیا دے تعلقات ہیں نا جس تے سانو اتنا فخر ہے، انہاں دی حقیقت بھی ذرا سمجھ لو کہ حقیقتاً ساڈے جڑے آپس وچ مخلوق دے وچ تعلقات ہیں جڑے اسی یار یار آنے ہیں ہر ویلے، انہاں دی حقیقت کی ہے؟ حضرت قاضی بکار ابن قتیبہ، حضرت قاضی بکار ابن قتیبہ بڑے اپنے وقت دے بڑے قاضی گزرے، بڑے بڑے محدث. بچیاں نو درساں دے وچ تحاوی شریف پڑھائیندے، وہ تحاوی شریف لکھنا دے جڑے امام تحاوی ہیں وہ حضرت بکار ابن قتیبہ دے شاگرد ہیں. اتنا بڑا نام، بڑے بڑے قاضی ہیں. جڑا وقت دا خلیفہ آئی ان دی یاری ہو گئی انہاں دے نال، بڑا مدہ ہو گیا، انہوں نے تقریراں سنے. ہن محل دے وچ کوئی بھی تقریب ہو رہی ہے، محل دے وچ کوئی بھی مہمان آ رہے ہیں، ہر ویلے جناب بکار نو بلا کے لے آؤ، قاضی صاحب نو بلا کے لے آؤ. ہر ویلے محبت ہیں، ہر ویلے دعوت ہیں، ہر ویلے ہم جلیس، ہم مجلس، ہم کلام، ہم پیالہ، ہم نوالا، ہر ویلے محبت ہیں. ہر گل تے مشورے لے جا رہے ہیں. بکار صاحب کسی دی اگر سفارش کر دیں تو فوراً انہوں نے نوکری دیتی جاندی ہے. کسی دی سفارش کر دیں اگر کسی نال ناراض ہے بادشاہ فوراً ٹھیک ہو جاتا ہے. بڑی یاری. آخر بادشاہ نے ایک دن آخیا کہ بھائی تو قاضی القضات ہو جا. قاضی القضات جی میں آج کل چیف جسٹس ہے پوری اسلامی مملکت دا، حضرت بکار نو چیف جسٹس قاضی القضات بنا دیتا. ہن محبتاں چل دیاں پئیاں، بادشاہ جناب نہ ویندا عید، نہ بقرعید، نہ محرم، ہر ویلے ہدیے دے تحفے بھیجندے پین، ڈھیر لگدے پین بکار دے گھر. ہر دوے دن کوئی نہ کوئی تحفہ قیمتی بادشاہ دے طرفوں بکار نو جاندا پیا. کئی سال گزر گئے. آخر ایک دن ایک کیس آیا جس دے وچ ایک بادشاہ دا رشتہ دار ملوث ہے.
کہ قاضی صاحب دا رب دے بندے آئے جو رب دی کتاب نے آخیا فیصلہ دیتا وہ فیصلہ رشتہ دار کے خلاف ہو گیا. ہوں بلایا خلیفہ نے کہ جناب قاضی صاحب تہاڈا ساڈا بڑا پرانا تعلق ہے, مہربانی کرو, بندہ میرا بڑا قریبی ہے, چھوڑ دیو انہوں, معاف کر دیو. قاضی صاحب نے آخیا کہ بھائی میں اللہ دے لفظ دے اتے تیرے لفظ دی وجہ تو قلم نہیں پھیر سکتا. شریعت جو آندی وہ آخر ایسا وہ آخر لگیا او میاں تو کی ہے میں تینوں کی بنا دیتا, تو گلیاں دے وچ پھردا ہے, عام جہا مولوی ہیں, میں تیری سفارشاں منیاں, تینوں دعوتاں تے بلایا, معاشرے دے وچ تیرا مقام بنایا, تینوں قاضی القضات بنا دیتا, ہر دوے دن تینوں تحفے بھی دینا, تے اتنی یہ گل تے میری مان لا. انہاں آکھے جناب رب دی محبت اتے تے مخلوق دی محبت ہیٹھا, رب دا حکم ہے کیویں کراں. ہوں جڑا خلیفہ آئی اس نے کھڑے کھڑے آرڈر کیتا جناب قاضی القضات آج تو بعد معذول, چلو جی نکل جاؤ محل تو. جڑے ہوندے نا دنیاوی بادشاہ یہ دوروں بڑے امیر تے بڑے سیٹھ تے بڑے باروب لگتے ہیں, اصل وچ بڑے کم ظرف ہوندے ہیں. میں انہاں دے ظرف ویکھے ہوئے, بالکل چھوٹا جہا کلیجہ چھوٹا جہا سینہ ہوندا ہے, اونج تے لگدا ہے بڑے سخی تے بڑے کوئی جہن تے کوئی اپنی ذات دی گل ہوئے تے پھر انہاں نوں ویکھیا کرو. ہن ذات دی گل آئی تے کہن لگے چلو بھائی نکل جاؤ, معذول معذول کر دیتا. تے صرف معذول ہی نہ کیتا, ہرکارے بلائے اپنے, انہوں نے آخیا جاؤ قاضی بکار دے گھر تے انہوں آکھو کہ جتنے بھی تحفے میں آج تائیں اتنے سالہ ہی دیتے سارے واپس کرے. دیکھو ایو جو ہوندے اے بادشاہ, بڑے بڑے بادشاہ اتنے ظرف ہوندے, پورے اسلامی مملکت دا خلیفہ تے حال ہے. تے خط لکھ دیتا کہ قاضی بکار جتنے ہدیے جتنے تحفے آج تک تینوں دیتے ہیں میرے ہرکاریاں نوں واپس کر دے, کیونکہ تو ساڈی گل نہیں مننی. ہرکارے پہنچے, دروازہ کھڑکایا, قاضی صاحب باہر آیا کہ جی بادشاہ سلامت نے بھیجے جتنے بھی ہدیے تحفے اج تائیں دیتے ہیں نا شروع دن تو آج تائیں کتنے سالاں دے سارے واپس کرو. بھائی ہوں کون حساب رکھیں دے کتنے سال کتنے تحفے آئے. وہ بھی اللہ کا بندہ ہی آخر لگے تھوڑے کو کوئی ثبوت ہے کہ تمہیں دینا نہ کہ جی ہے چیٹ دیو تو لکھے قاضی صاحب جتنے بھی تحفے تمہیں اسے دیتے ہیں پہلے دن تو ہون تک سارے واپس کر دیو میرے ہرکاریاں نو, کیونکہ ساڈی گل نہیں منی. قاضی صاحب انہوں ہرکاریاں نو لے کے اپنے کمرے چ گئے, انہوں نے ایک بڑی بڑی الماری آئی, انہوں نے تالا کھولیا تے اندر ہزاراں دی تعداد وچ پوٹلیاں جڑے بادشاہ نے تحفے دیتے ہیں تے ہر پوٹلی دے اوتے مہر لگی ہوئی. اس زمانے بادشاہاں دا رواج ہے کسی نو تحفہ دیندے ہیں نا تے تھیلی نو مہر دے نال بند کیتا جاندا ہے کہ وہ بندہ ہی کھولے کوئی اور نہ کھولے. اتنے سالاں دے ہزاراں تحفے قاضی صاحب نے ایک اکھ ویکھن واسطے مہر تک نہ توڑی, تمام تحفے موجود ہیں. فرماون لگے میاں اے جتنے پہلے دن تو ہون تائیں دی ہدیے ہیں نا سارے پین. وہ ہرکارے نے پوچھا تسی آج تک اتنی بھی زحمت نہیں کیتی, کم از کم ویکھ تے لو, استعمال کرنا تو دور دی گل ہے, ویکھو تا تانوں کی تحفہ دیتا ہے. فرماون لگے میاں جس دن بادشاہ نال دوستی آئی اسے دن یاری لامن دے نال ہی حضور دی حدیث بھی یاد کر لی آئی کہ دوستی کریں تا آہستہ آہستہ کریں, دشمنی کریں تا آہستہ آہستہ کریں. کوئی پتہ نہیں آج دا دوست کل دا دشمن ہوئے, کل دا دشمن آج دا دوست ہوئے. آج تک ایک نگاہ چاہ کے بھی نہیں ویکھیا.